محبوب علیہ السلام آپ دی بارگاہ دے اندر ایک عورت آئی آ کے عرض کر دیے سونیا لجپالا کا کریمہ کا تاجدار کائنات میرا باپ بھی دنیا دے اندر نہیں ہے میرا خامد بھی دنیا تو چلا گیا ہے میری ماں بھی دنیا دے اندر کوئی نہیں میرا بھائی ہے کوئی نہیں یا رسول اللہ گھر دے اندر بھی کوئی ایسی چیز نہیں ہے جیڑی میں آپ دی بارگاہ دے اندر لے آواں اللہ اکبر اللہ ذرا توجہ کرے آجے صحابیہ دا عشق ویکھے آجے صحابیہ دا سونے نبی نال پیار ویکھے آجے میرے نبی پاک نے فرمایا اے بی بی پھر آئی کیویں عرض کیتی سونے چادر اٹھائی چادر دے تھلوں 6 مہینے دا بچہ 6 مہینے دا بچہ حضور دے قدمہ دے اندر رکھ دیتا عرض کیتی سونے اے بچہ میں جنگ بدر واسطے دینی میرے کول مال کوئی نہیں بھائی کوئی نہیں باپ کوئی نہیں ماں کوئی نہیں سارے دنیا تو چلے گئے نے 6 مہینے دا بچہ ہے یا رسول اللہ قبول فرما لو میرے محبوب نے صحابیہ دا عشق ویکھیا ہے میرے محبوب نے اس بچے دے سر تے دست شفقت فرمایا پیار فرمایا اور فرمایا بی بی اس بچے نو لے جا اے لڑن واسطے نہیں ہے اے لڑن جوگا نہیں ہے تلوار اٹھان جوگا نہیں ہے اے جناب والی تیر تے برچی چلان جوگا نہیں ہے اے علی بہت چھوٹا ہے بی بی اس بچے نو واپس لے جا ان دی پرورش کر انو جوان کر جدوں اے وڈا ہو جاوے گا جوان ہو جاوے گا ادوں اینو جنگ دے اندر بھیجنا ہے اللہ اکبر اللہ میرے محبوب دی بارگاہ دے اندر او بی بی عرض کر دیے سونیا مینوں بھی پتا ہے اے تیر جلان جوگا نہیں ہے مینوں بھی پتا ہے اے جناب نیزے تے برچیاں چلان جوگا نہیں ہے سونیا مدینے دے بازارہ دے اندر جدوں بلال نے آواز اٹھائی ہے جدوں بلال نے الجہاد دی آواز اٹھائی ہے مینوں پتا چلے آئے کافر میرے نبی تے حملہ آور ہون لگے نے کافر میرے نبی دے تیر تے برچیاں چلان لگے نے سونیا مینوں پتا ہے اے تیر چلا نہیں سکدا اے اوتھے لڑ نہیں سکدا لیکن سونیا جدوں کافر تیرے تے تیر چلان تیرے تے نیزے چلان جدوں تیرے تے برچیاں چلان سونیا میرا اے 6 مہینے دا بچہ آگا کر دینا ہے مینوں پتا ہے اے میدان جنگ دے اندر کسے نو مار نہیں سکدا ہے لیکن سونیا تیری عزت دی خاطر مار دے سکدا ہے سونیا تیری عزت دی خاطر مار دے سکدا ہے 6 مہینے دا بچہ کنے جی 6 مہینے دا کڈا کو بچہ ہوتا ہے یہ حضور لگائے ہی نہیں سن لیکن دسنا ہے چاہنا ماں بیان کرن دا مقصد ہے وے کہ 6 مہینے دا بچہ ماں لے کے آ گئی ایتے جناب ضرورت پہ جائے نا اسلام نو ماں اندر بڑھ کے رو بندے باہر مولوی مرن رہے نہیں اندر رو بندے باہر جنگ لگی ہوئی پتروں اندر باہر نہیں نکلنا باہر تو موت ہے ہن یہ نہیں پتا ہے گا کہ جڑے باہر مرن رہے نہیں وہ کوئی اپنی ذات واسطے آئی بیٹھے نے یا اپنے بچیاں دی ذات واسطے آئی بیٹھے نے یا اپنے ماں پیو دی عزت واسطے آئی بیٹھے نے وہ جڑے باہر بیٹھے نے نا وہ بھی نبی دی عزت واسطے آئی بیٹھے نے سمجھ آئی نا تے محبوب نے جدو صحابیہ دی ایک گل سنی تے محبوب علیہ السلام آپ دے جملے ذرا توجہ کرے رہے محبوب نے پھر اپنی زبان اقدس دے وچوں اس بی بی دے بارے جملے کی ارشاد فرمایا اے بی بی جنی دیر تک اسلام تیری جیسی ماواں نو جنم دیندا رہے گا نا کدی بھی اسلام مغلوب نہیں ہو سکتا ہمیشہ کافراں تے غالب رہے گا ہمیشہ کافراں تے کی رہے گا غالب رہے گا اللہ اکبر اللہ